الحمدللہ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا آمنت باللہ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین رسول برکت واسطے سارے حضرات محبت نہ درود شریف پڑھی اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد و اصحاب سیدنا و مولانا محمد و ازواج سیدنا و مولانا محمد و بارک وسلم وصلی علی محبت نہ پڑھی الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلہ وصحبہ یا سیدی یا حبیب اللہ سادات قریبا جماعتوں کے حضور دے ذکر دی بزمیں اور ہوندہ کرم خوشبختان تے لجباد مدینے والے دا کوئی قسمت والا بندہ مہمان مدینے والے دا خوش قسمت ہو حضور دی بزمیں چاہے بیٹھے ہو اپنی خوشبختی نو ظاہر کرو تے اپنے لبان جو تے حضور دی ذات تے درود اسلام سجاؤ محبت نہ با جماعت ہو کے درود پڑھو تاکہ اس ویڑے ہاں درود پاک دی برکت نصیب ہو جائے محبت نہ پڑھیے صلی اللہ رسول اللہ پڑھیے وسلم علیکہ یا نصیباں والیانو یار دے دیدار ہوندے نے نصیباں والیانو یار دے دیدار ہوندے نے طرف دے نے جو اجیارو او کل دربار ہوندے نے طرف دے نے جو اجیارو او کل دربار ہوندے نے گناہگاراں خطاکاراں لئی دن راتی دعا کرنی انہوں کہندے میں غم خاری تیج غم خار ہوندے نے انہوں کہندے میں غم خاری تیج غم خار ہوندے نے سواری کرن لئی جنوں میلن یارو کندھے محمد دے سواری کرن لئی جنوں میلن یارو کندھے محمد دے انہوں کہندے نے سرداری تیج سردار ہوندے نے انہوں کہندے نے سرداری تیج سردار ہوندے نے حسین ابن علی دسیا لوٹا کے گھر دا گھر سارا پیار اللہ کو سبحان اللہ حسین ابن علی دسیا لوٹا کے گھر دا گھر سارا رضا جے یار دی ہووے کدوں انکار ہوندے نے
رضا جے یار دی ہووے کدوں انکار ہوندے نے انہوں غم نہیں محشر دے ہاں یارو امتحانہ دا باجمع تو کیا گول سبحان اللہ جاگنے پہ ہو پیار نہ گول سبحان اللہ انہوں غم کی ظاہر محشر دے امتحانہ دا جڑے سہارا دے بچیاں دے بھائی خدمت گار ہوندے نے جڑے سہارا دے بچیاں دے بھائی خدمت گار ہوندے نے نصیباں والیاں نو یار دے دیدار ہوندے نے تڑپ دے نے جو اج یارو او کل دربار ہوندے نے بعد حمد و ثنا آقا نامدار مدینے دے تاجدار جناب احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی بابرکت بارگاہ دے اندر ہدیہ درود اسلام عرض کرنے تو بعد میرے نہتی وجہ بزرگوں میری ملت دے نوجوان بھائیوں بالخصوص عالم نبیل فاضل جلیل برادر مکرم خطیب پاکستان آج اس محفل دے خصوصی خطیب برادر مکرم حضرت علامہ قاری وسیم اقبال صاحب چشتی دامت برکاتم قدسیہ اور بلبل مدینہ کوئل مدینہ حضرت علامہ قاری محمد فرحان لطیف صاحب دامت برکاتم قدسیہ آج دی سونی نورانی ویدانی لاسانی محفل دے تمام ساڑے بڑے پیارے بھائی ملک محمد عرفان صاحب نے آج دی بزم سجائی اپنے ویڑے دے اندر لجپال مدینے دے تاجدار دا ذکر میں مالک کائنات دی بارگاہ دعا کرنا کہ خالق کائنات سڑے اس برادی کوشش کاوش میں اپنی بارگاہ قبول اور مقبول فرمائے اور جڑے سڑے علماء نے صوفیاء نے بزرگاں نے قرآن اور حدیث دے مخذ کڈا نچوڑ کڈا کہ جتھے حضور دے ذکر دی بزم ہو جاوے اللہ پاک پورا سال اس گھر دے اپنی رحمتہ نہ نزول کرے نہ رحمہ مالک کائنات اس رحمت دے چند قطرے خالق کائنات عطا فرمائے سمنی زید شام اصل خطاب برادر مکرم فرمانا میں چونکہ حکم دیتا گیا برادر مکرم نے حکم دیتا اچانک ایک مجبوری بن گئی تھانے حاضری دیونی پہ گئی اس تو بعد میں آیا اور میں صرف اس نیت نہ لایا ہوں کہ میں برادر مکرم دا خطاب سن ساں لیکن بھائی دی محبت ہے شفقت ہے میں آپ باپ دے سامنے حاضر ہیں چلو انہوں دے خطاب تو پہلے تو انہوں تھوڑے جگہ گنا پیار نہ لگو سبحان اللہ حضرت عزیز شام آقا حضور مدینے دے تاجدار جناب احمد مجتبی حضرت سونے محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دے ذکر خیر دی محفل ہے یہ دا مطلب ہے میلاد مصطفیٰ میلاد شریف دا مطلب ہے حضور دی ولادت دا جشن مناونا حضور دی آمد تے خوشی مناونی اور اڈا ایمان ہے اڈا یقین ہے کائنات جتنیاں رنگینیاں جتنیاں نعمتاں جتنیاں دولتاں خدا تعالیٰ عطا فرمائیاں نے لجپال محبوب دا صدقہ عطا فرمائیاں نے اللہ رب العالمین نے فرمایا محبوب اگر تو نام دنیا تے بھیجن دا ارادہ نہ ہوئے میں کائنات ہی کوئی نہیں بناونی حدیث قدسی لجپال مدینے دے تاجدار نے فرمایا اللہ پاک اپنے محبوب مخاطب کر کے فرمایا محبوبہ اگر تو نام دنیا تے بھیجن دا ارادہ نہ ہوئے فرمایا میں اساں اپنا خدا ہونا بھی ظاہر نہ کراں اساں تا خدا تعالیٰ دا بھی در ملیا دو جہانہ دے سردار دے در تو ملیا حضرت اس واسطے اللہ رب العالمین نے قرآن مجید فرقان حمید دے اندر اور ایک گل یہ بھی یاد رکھا ہے یہ بھی ساری خوش قسمتی یہ بھی خالق کائنات دا سڑے تے کرم ہے کہ مالک کائنات نے سڑے تے اتنا کرم کیتا اسی نبی دیاں شانہ سن کے خوش ہونے والے ہیں یہ بھی تصدر نصیب ہے نا حضور دیاں شانہ سن کے اسی خوش ہونے والے ہیں کئی کلمہ پڑھنے نا حضور نہ کئی کلمہ حضور نہ پڑھنے لیکن حضور نے علم دی گل کی دی جاوے آپ دے علم دی گل کی دی جاوے آپ دے جناب بلندی کمال دی گل کی دی جاوے انہیں دے چہرے تے 12 وجنے ہونے لیکن میں کہا تم کہ امتی کلمہ میں حضور نہ پڑھنا امتی تا اوے حضور نے شان سنے تا خوش تھی وے ہی اڈا نبی ہے خدا تعالیٰ اڈے نبی اتنی شانہ عطا فرمایا اتنی برکتاں عطا فرمایا
گھر بھی آباد رہے کیا آمین اللہم آمین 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 سادات نے دعا ہو سی انشاءاللہ خدا کرم کرے سی میں کہا میں ایک مثال دینا ہونا میں کہا علامہ صاحب انہاں ناو تو او سلمان اسلام دے دور نے مائی چنگی گئی دی اپنے ویڑج کھلوتی نے ویڑج تے اللہ دے نبی سلمان اسلام دا تخت لانا ہوا تے بلند آیا تے اتنی بلندی خدا تعالیٰ انہاں عطا کر دینا یا اپنے پاک پیغمبر فرمایا ایک میں اتنی اونچائی تے پہنچ گیا کہ اللہ دے عرش جو تیل دیاں تقدیر دیاں کلمہ پہیاں چلنی ہیں نا انہاں دی چڑچڑا دی آواز میں کرنا چاہواں لگ پئی کرنا چاہواں لگ پئی میں بات بھی تکبر نہیں کیتا اللہ نے شکر ادا کیتا تے اللہ پاک بھی فرمایا اے میرے پاک پیغمبر کدے رائی نے دانے دے برابر بھی توڑے تکبر دلے چاہوے آنا تے اساں تختا اون دے منہ زمین دوتے دھنسا دیواں ہا لیکن میں رب کائنات نے طریقہ کہا ہے کہ جتنا زیادہ خدا دی بارگاہ کوئی زیادہ جھکنا وینا میں خدا اتنا اسا بخت بلند کرنا وینا ہونا میں بلند کر دیتا اب اتنی بلندی تے ہے تخت تے پرواز کرنے پہ تھلے آپ دی امتی ایک مائی جی کھلوتی اپنے کچے بیڑج کھلوتی ہے اپنے پیغمبر دی انشان ویکھیس نا عظمت ویکھیس نا تے تھلو ویکھ کے تے موج پا کے پہنی میں صدقے ونجا میں سلمان اس ماؤ تو جدی گودی بھی اتنی بلندی والا نبی آیا یار یہ تے آپ کو نہیں سبحان اللہ جی آخری تے پیار نہ لگو سبحان اللہ حضرت توجہ اتنی بلندی والا نبی آیا خدا تعالی اتنی شان نہ دیتیاں ہن اس مائی نے کچے بیڑے وچ کھلو کے نا گل کیتی اللہ دا نبی اللہ رب العالمین دے عرشاں دے نزدیک آیا سلمان نبی نے اتھو اس مائی دی گل سنی تخت حکم دیتا تخت ذرا تھلے آویں نا اس مائی دے کول ونجے اس مائی نے کول تخت اتھو آیا تھلے جو جی جناب والا مائی نے کول تے مائی گھبرا گئی بھائی اللہ دے نبی ناراض نے فرمایا میں ناراض نہ تھی مائی ہاں او گل کرے نا جس لئے تو ویڑے کھلوتی ہیں تے میں اللہ دے عرشن دے آئیں تو تے گل کی تھی ای وقتی بحث ہے کہ سلمان اسلام دی امتی ہوئے تے او سلمان اسلام پکارے تے سلمان نبی او اتھو آواز سن گنے تو تے میں تے جس نبی دی محفل جائے بیٹھے ہیں او تے نبیان نبی سردار ہے سلمان اسلام دا بھی نبی ہے یقین رکھو اپنا اللہ توجہ پر میں سن گدی گل میں آیا مائی تو کو ای پوچھن آیا ہاں او گل بات کریں جڑی گل کیتی یا سونیا نبی ناراض نہ تھی پر میں میں خوش تھیاں ماں خوش کرنے واسطے آکئی اگے دی سونیا میں اپنے وقتاں تے ناز کیتا اپنے مقدراں تے ناز کیتا میں کتنی خوش نصیب ہاں اللہ پاک ماں اس سلمان نبی دا امتی بنایا جساں خدا اتنی بلندیاں عطا فرمائیاں اتنی بلندی عطا میں اتنی خوش تھی ہاں آپ نے فرمایا مائی کدے ماں خوش کرنا چاہنی نا ماں اجی دی سونیا نبی میں تو نہ خوش کرنا چاہنی ہاں پر میں کدے ماں خوش کرنا چاہنی با تو انج نہ آکھ وے سلمان میں صدقے ونجا اس ماؤ تو جی دی گودی تو آیا کدے ماں خوش کرنا چاہنی تے تو انج آکھ وے سلمان میں صدقے ونجا اس طیبہ طاہرہ راکعہ ساجدہ آمنہ سلام اللہ علیہ تے جی دی گودی وچ محمد مصطفیٰ آمنہ حضرت توجہ کرو عذاب اسی الحمدللہ خدا تعالیٰ سڑا نصیب لکھا اسی حضور دیاں شانہ سن کے خوش ہون والے ہیں پیار اللہ کرو سبحان اللہ تے خوش کیوں نہ ہوا حضور دا میلاد کیوں نہ منائی اللہ فرمایا لقد تحقیق من اللہ اساں احسان کیتا علی المؤمنین مومنہ دے ہوتے کہ کیوں فرمایا از باس فیہم رسولہ کہ اساں اپنی شان والا نبی عطا فرما دیتا بھائی محبوب عطا فرما دیتا احسان مومنہ تے خوش بھی تے مومنہ ہونا چاہیے نہ بھائی حضور تشریف لیان پوری کائنات خوش ہوئی اگے نبی آنے ہونے ہے تے چرند پرند اتائیں تکینے یا اللہ ادبی نبی ہے اللہ فرمانا نہیں تسی ٹھہر ونجو تو ڈاجے نبی نہیں کوئی اور نبی آوے رکھا تاکنے یا اللہ ادبی نبی ہے فرمانا نہیں تسی ٹھہر ونجو اجے تو ڈا نبی نہیں اللہ اکبر کبیرہ کائنات دے ذریعے آخنے یا اللہ ادبی نبی ہے اللہ فرمانا نہیں اجے تو ڈا نبی نہیں تسی ٹھہر ونجو جسے حضور دی واری آئی نا پیار نہ لگو نا سبحان اللہ آقا حضور نے واری آئی نا تے ساری کائنات جمادات نباتات نے درختہ نے پرندے نے چرند پرند حیوانات نے رکی دی خدایا اگے تا نبی آئے اسی سل چینے تو اخنے تو سڈا نہیں یا اللہ جا ہون آن والا فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین فرمایا سارے دی طرف رسول بن کے آیا اس واسطے فرمایا لقد من اللہ اساں احسان کیتا علی المؤمنین مومنہ دے اذ باث فیہم رسولا جدو انہوں نے اپنا سونا یار عطا فرما دیتا ہے
حضرت توجہ اللہ پاک نے بے انتہا نعمتان وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا اگر گرنا چاہو گرنا نہ ہو سکنے شمار کرنا چاہو شمار نہ ہو کر سکنے اتنیاں اس دیاں نعمتاں نے اللہ اکبر کبیرہ میرے آقا حضور مدینے دی تاجدار نے فرمایا جڑا قیامت ہو سی ایک بندہ رب نے برکت سی خدایا میری نمازاں میرے روزے میرے حج میری زکاتاں انہاں دے بھی میشر وچ کوئی نہ گنے اللہ فرمایا سی سام بڑا مان ہے اپنی عبادتاں تے بڑا مان ہے اڑے خواجہ غلام فرید رحمت اللہ تعالی فرمانا نا آپ فرمانا فریدہ زیر تھی زبر نہ بن مت پیش آوی ہمیشہ جھکا تھی کہ رہے اچھا نہ تھی میں جہاں فرمایا کہ بوں پڑھے لکھے دا مان نہ کری مت آکھی میں پڑھیا او کہال جبال صداوی مت لول دیوی دودھ کریا ہمیشہ نیواں تھی کہ رہے او آکھاں لگا میری نمازاں میرے روزے میرے حج میری زکاتاں اللہ فرمائے سی سام بڑا مان ہے اپنی عبادتاں تے گن وجہ سا میزان اعمال جو تے میزان اعمال تے رکھا گیا نا اس لیے زندگی دے ہکی پاسے پوری زندگی دے اعمال نمازاں روزے اللہ فرمائے دوئی پاسے مری دتی ہوئی نعمت جو ایک نعمت رکھو ہے تے فرمائے دوئی نعمت دوئی پاسے ایک نعمت رکھی گئی پوری زندگی دی بات اللہ پڑھا ہلکا ہو گیا تے رب دی دتی ہوئی کی نعمت دا وزن زیادہ ہو گیا ہکی نعمت دا وزن بعض علماء کرام نے فرمایا نعمت کیڑی گئی بعض نے کہا دوں اکھاں وچ ایک اکھ ہے دو اکھاں وچ اکھ ہے علماء موجود ہیں بعض نے فرمایا نہیں دو اکھاں وچ مراد اکھ نہیں اے ایک واری سا اندر گدا تے آیا ای نعمت ہے تے زندگی دی ساری نعمتاں جناب گھٹ ہو گئیاں تے اللہ دی دتی ہوئی نعمت دا وزن زیادہ ہو گیا ایک سایہ دا وزن اتنا زیادہ ایتا عام جی نعمت ہے اسی جس نعمت دی گل پہ کہنے کائنات دی سب تو بڑی نعمت حضور دی ذات آخر سبحان اللہ پیار اللہ کو سبحان اللہ میں صرف 10 منٹ حاضر دیونے جناب سورہ مجھ برادر مکرم بھائی محمد عرفان صاحب اللہ پاک نام سلامت رکھے میرے ایک مدرسے دی پریشانی گئی اور بچیاں دا مدرسہ بھی بے فضل تعالیٰ تھوڑی دعائی نہ تیار ہو گیا ایک ہی سال نے اندر اس نے قرضہ یا بھائی کوئی جگہ پیش کی تھی جناب 2 کنال اساں مسجد اور مدرسے واسطے کہ استاد جی جگہ اساں دتی اپنے والدین نے سالے ثواب واسطے تسی بیچ کے خدا تعالی دے گھر نی تعمیر بھی کرو تے اللہ دے گھر مدرسے نہ تسا قرضہ بھی لاؤ اللہ پاک قبول اور منظور فرمائے خدا تعالیٰ ایسے صدقہ جاریہ سامانم نے ہمت توفیق عطا فرمائے ایت حضور دی امت دا خاصا میں کل بھی نہ دسا بھئی اگلیاں امتاں جو گناہ کریں نہ تو انہوں نے دستی لکھا ویندا ہے دستی لکھا ویندا ہے لیکن فرمایا جی ای امت ہے نا فرمایا جیسے گناہ کرے رسول سنی بارگاہ سنا کیا گناہ لکھا ویندا فرشتے آکھنے یا اللہ لکھ دیواں اللہ فرمایا نہیں 24 گھنٹے انتظار کرنا کیوں میری یار تو امتی ہو سکنا توبہ کر وجہ ہو سکنا توبہ کر ونجے میرے یار تو امتی اور فرمایا کوئی امت اسی ارادہ کرے نا نیکی نہ ارادہ کرے نا اجے کم کیتا نہیں مثال نے تھے بیٹھے ہیں اسی اکھے پیشنی نماز انشاءاللہ میں پڑھساں اجے پڑھی نہیں پیشنی نماز ثواب ہنے نصیب ہو گیا انعامی ثواب نے ارادہ کیتا خدا تعالی نے عطا فرمائے محبت اللہ کو سبحان اللہ آواں دوستان من توجہ فرماؤ اللہ رب العالمین دا سونا قرآن اعلان کردا فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اے کائنات وسنا لے لوگ اساں تجھے تے احسان کیتا ہے اساں نے تانوں اپنا یار عطا فرمایا اللہ رب العالمین دی بارگاہ وچ اسی عرض کری مالک کائنات نے ساری نعمتاں دتیاں نے اسے نعمت دیواں تے احسان نہیں جتایا اے جناب زمین بھی تیری نعمت ہے آسمان بھی تیری نعمت ہے اے کائنات دیاں جتنیاں زمینیں ساری تیری نعمتاں نے اللہ دا سونا قرآن اعلان کردا فرمایا میری اتنیاں نعمتاں نے وَإِن تَعُدُّوا نعمت اللہ لا تحصوها اگر کوئی بندہ میری نعمتاں نو گرنا چاہے او دی زندگی دے سام مک جاون گے پر میری دتی ہوئی نعمتاں ختم نہیں ہون گیاں اسی مالک کائنات دی بارگاہ چل کریے مولا ساری کائنات عطا کی دیا احسان نہیں جتایا ایک یاد دے کے احسان کیوں جتا رہی ہیں اللہ رب العالمین فرمانا چاہنا ہے او کائنات وسن والے لوگ میں رب اکبر دی بنیاد نظراں دے اندر ایک تا پوری کائنات دوجی تنہا میرے مدینے والے سنے مصطفیٰ دی ذات
فرمایا ساریاں نعمتاں دے کے احسان نہیں جتایا ایک یار دے کے احسان جتا رہے ہیں اللہ تیری شام تک کو تو صحیح ہاتھ کتنی بڑی نعمت ہے آنکھ کتنی بڑی نعمت ہے زبان کتنی بڑی نعمت ہے پیر کتنی بڑی نعمت ہے ہتھاں دی قدر انہاں کولوں پچھڑے ہتھاں کولوں معلوم ہے اکھاں دی قدر انہاں کولوں پچھڑے اکھاں کولوں معلوم ہے زبان دی قدر انہاں کولوں پچھڑے زبان کولوں معلوم ہے پیراں دی قدر انہاں کولوں پچھو جناب والا پیراں کولوں معلوم ہے اتے پرانے بابیوں نے ہر ویلے اللہ رب العالمین دا ذکر تے شکر کرنے رانے ہونے اجا دے کول ہر شے موجود ہے لیکن زباناں دے تے شکر موجود نہیں رہیا میرے کریم رب العالمین دے سونے یار دا دربار لگا ہویا میرے آقا حضور دی بزم دے صحابہ کرام تشریف فرمان میرے لجپال مدینے دے تاجدار نے فرمایا او میرے غلاموں میں مدینے دا تاجدار تجھے کول پورے مکے والے کو سوال کرنا پورے عرب والے کو سوال کرنا حبیبی یا رسول اللہ کیڑا سوال کرنا چاہتے ہو رب العالمین دے یار نے فرمایا تسی مان دسو پورے عرب دے وچوں امیر بندہ کیڑا ہے ایک بندہ عرض کیتا ہاتھ بن کے دل کی جی سونے تساں نے پوچھا پورے عرب دے وچوں امیر بندہ کیڑا ہے بھئی آقا حضور نے فرمایا ہاں میں اے پوچھیا ہے غلام اگے ودے آئے آکھن لگا پورے عرب دے رسا نظر ماری اساں دو جنے نظر آئے نے امیر نے ایکی دا نام سیدنا عثمان ذوالنورین رضی اللہ تعالی اور دوسرے دا نام جناب والا حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالی صحابہ نے جواب دیتا ہے میرے کریم رب العالمین دے یار نے فرمایا نہیں صحابہ تسی میرے مقصد نہیں پہنچے ہو میں پوچھا جناب پورے عرب دے امیر کے لائے تساں نے دو صحابہ دا نام کے دائے عرب کی دی سونیا تسی سمجھاؤ نا اللہ و رسولہ عالم اللہ بہتر جاندا یا دو سونا محبوب بہتر جاندا ہے اللہ رب العالمین دے یا شاد گرامی وقار فرمایا اے صحابہ پورے عرب دے اندر اگر میں نے کو پوچھنے ہو کہ امیر کون ہے بلکہ پوری کائنات دے پوچھنے ہو کہ امیر کون ہے اگر دی سونیا تسی دو سونے امیر کون ہے رب العالمین دے یا نے فرمایا میری نظراں دے اندر پوری کائنات دے وچ امیر ہوئے جساں ذکر کرن والی خدا تعالی زبان دے دینا ہے تا شکر کرن والا خدا دل عطا فرما دینا اس وقت دے بابے اپنے ہونے اور شکر کریں تا وہ موتی ملے سنے صبر کریں تا ہیرے وہ پاک لوا گورو لابامیں وہ نہ موتی نہ ہیرے اللہ پاک بے شمار نعمتاں دے نال نوازے ہاتھ بھی نعمت نے آنکھ بھی نعمت ہے انہاں دی قدر انہاں کولوں پوچھو تے انہاں کولوں معلوم ہے اسی مالک کی کائنات دی برگاہ جرس کریے مولا ہاتھ دتے نے احسان نہیں جتایا زبان دتی احسان نہیں جتایا اکھاں دتیاں نے احسان نہیں جتایا اے ساری نعمتاں دے کے احسان نہیں جتایا اے سونے اپنا یار دے کے احسان کیوں جتا رہے ہیں فرمایا جناب اکھ نوٹاں دی دل ہوے گی پیارا کیا مانتا ہوے گا اللہ رب العالمین جس نے سارے نو اپنی بارگاہ دے اکٹھا فرماوے گا اس وقت اللہ رب العالمین فرماوے گا اے کائنات وسن والے لوگو اج میدان محشر قائم ہو گیا ہے اللہ فرماوے گا اج ہاتھوں تسی بولو اے زبان جناب ساری زندگی تو بولنی نہیں ہے اے جناب والا کنوں تسی بولو اے زبان تے پابندی لگ جاوے گی اے زبان تے نہیں بولنا ہاتھ بولن گے پیر بولن گے جناب والا انہاں ہتھاں دے دیواں دے احسان کیوں جتاواں پیارا قیامت ہوے گا تیرے خلاف گواہیاں دے رہے ہوں گے اے مولا حرام دے نوٹ کنجی کنجی گنے نارے آئے اے مظلومہ دوتے کنجی ہاتھ ہوتے نارے آئے اللہ پر کبیرہ کن گواہی دیون گے بے حیائی دے سامان سن نارے آئے اے پیر گواہی دیون گے یا اللہ تیرے گھروں آواز پیانی اللہ اکبر دی آواز آنی ہے اے سنگاں دے دیاں دے موڑیاں تے ہاتھ رکھے کولوں گزر بینا ہونا ہے اے پیر گواہی دیون گے جناب والا اے اکھاں گواہی دیون گیا میں انہاں دے دیوان تے احسان کیوں جیتا ہوا جلے قیامت لے جالے تیرے عیبانوں بکھا رہے ہوں گے احسان اس مصطفیٰ دائے جتے سارے تیرے عیبانوں بکھا رہے ہوں گے ملاد والا سونا محبوب تیرے عیبان دے پردے پارے ہوئے گا اس وقت اللہ اکبر کبیرہ سیاق نے انہیں اللہ جپال جندہ رکھے او والائے انہوں کون مٹاون والائے لجپال جندہ رکھے او والائے انہوں کون مٹاون والائے
ساڈی اس سونے نال او لگ گئی ہے او جڑا توڑ نبھاون والا اے پیار نال کو سبحان اللہ۔ اللہ فرمائے رشتے جناب والا بہن بھرا دیتے نے آخری گل اجازت دے بہنا بھرا دیتے نے احسان نہیں جتایا اے ماں باپ دی صورت ہے خدا تعالیٰ سانے امتحان عطا فرمائیاں نے انہاں دے دیواں تے احسان نہیں جتایا ارے بھراواں دی قدر انہاں کولوں پوچھو جنہاں دے ویر جوانی دے عالم دے نال ٹر گئے نے بزرگاں دی قدر انہاں کولوں پوچھو جنہاں دے بزرگ جناب دنیا تو ٹر گئے نے ایسی چٹیاں داڑیاں والے اے چٹے بالاں والے جناب والا اج اساں انہاں دا حیا ختم ہوندا نظر آ رہی ہے اج اڑیاں محفلاں بزرگاں کولوں خالی ہوندیاں نظر آ رہی ہیں اللہ دی عزت دی قسم ہے میرے مالک کائنات خالق کائنات فرماندا ہے ارے لوگوں جنہ ویڑیاں دین رہے چٹیاں داڑیاں والے بابے موجود ہون اللہ دی بارگاہ ہاتھ جا دے میں رب کائنات حیا نہیں کہ نہ دے خالی ہاتھ میں واپس کیویں کرا اللہ اکبر کبیرہ چٹیاں داڑیاں والے بزرگ خدا تعالی سانو عطا فرمائے نے بہنا براواں دے رشتے عطا فرمائے نے انہاں دے دیواں تے احسان نہیں جتایا ماں پیو دی قدر انہاں کولوں پوچھو جنہاں دے ماں پیو دنیا تو ٹر گئے نے اللہ اکبر کبیرہ میاں صاحب نے فرمایا سے اوے پدے رخ دی اوے چھانیوں لب دی کہ جنت ورگی اوے تھانی لب دی ہر شب بازاروں مل جاندی پر پیو نہیں لبدا اوے ماں نہیں لبدی جنہ دے زندہ نے خدا تعالیٰ کرن دی قدر فرما لو اگر دنیا تو تر گئے نے خدا تعالیٰ دی بارگاہ چنہ تے دعا کی دی کرو اللہ پاک بخشش فرماوے آئی جس محفل دا صدقہ تے میرے برادر مکرم بھائی عرفان صاحب نے اپنے والدین واسطے صدقہ جاریہ چھوڑیا اللہ رب العالمین اس ماہ ربیع النور شریف دے لجپال مدینے دے نور والے سرکار دا ذکر دا صدقہ اللہ رب العالمین ندے والے دے گرامی دی قبر نور میں اللہ نور فرمائے میں عرض کریاں کلوز کریاں گفتگو ختم کریاں اللہ پاک رشتے دیتے نے احسان نہیں جتایا بہنا بھرا دیتے نے احسان نہیں جتایا ماں دے باپ کا توجہ عطا فرمایا احسان نہیں جتایا یا اللہ یاد دے کے احسان کیوں جتا رہے ہیں اللہ فرمایا بڑی محبت کرنے والے ہوں گے بڑا پیار کرنے والے ہوں گے لیکن سمرن دی دل ہوئے گی کل نفس ذائقۃ الموت تیسا موت دا پنجاوے گا جناب والا ہر کوئی جناب والا تیرے ہاتھاں تو چھلیاں تک لال لوان گے موتیاں تک لال لوان گے جناب والا پھر جسم دو کپڑے لال لوان گے غسل دے وان گے کفن دے وان گے بودے جناب گے بودیاں دے دے کے قبرستان تے اندر آوان گے ماں بڑیاں محبت کرن والی لیکن قبر تک آوے گے سنگی بیلی بڑی محبت کرن والے نے لیکن قبر تک آوان گے اللہ اکبر کبیرہ جی تو ماں واپس آ جاوے گی باپ واپس آ جاوے گا رشتہ دار واپس آ جاوان گے پر میں انہاں دے دیواں دے احسان کیوں جتاواں سارے قبر تک جاوان گے پر میں احسان اس مصطفیٰ دا ہے جتھے سارے واپس آ جان گے مدینے دا تاجدار تیری قبر دے اندر تشریف لے آوے گا لوکاں مینوں بیان ڈرایا یارو رات قبر دی کالی پر میں سنیا اتے وہ سنیا جد مجھے کملی وہ کالی فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا فرمایا میں تو دے احسان کیتا تانو لجپال مدینے دا تاجدار عطا فرمایا چونکہ وقت دے دامن گنجائش نہیں آج دی محفل اتنا ضرور عزل کراں گا اللہ دی عزت دی قسم ہے دنیا وچ کہن نال وفا تھے وے نہ تھے وے لیکن ایک گل یاد رکھے مدینے دے تاجدار والے پاسوں کانڈ نہ کرے حضور نل وفا لازمی کرے حضور نل پیار لازمی کرے کیوں جتھے قبر کہیں نہیں آونا 1,24,000 پیغمبراں وچوں اوتھے بھی مدینے دے تاجدار نے آونا ہے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا تا میں آکھا میں تھوڑے تے احسان کیتا ہے کل صراط 1,24,000 پیغمبراں وچوں کوئی نبی گزارا نہیں آوے گا اوتھے بھی آوے گا تے مدینے دا تاجدار ہی آوے گا آب کوثر تے کوئی نبی اپنے امت نو پانی پلان واسطے نہیں آوے گا اوتھے بھی آوے گا تے مدینے دا تاجدار آوے گا فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا فرمایا تیارا قیامت ہوے گا قبراں چوں اٹھائے جاون گے 1,24,000 پیغمبراں دی امتاں
اللہ اکبر کبیرہ سورج سوا نیزے تے ہوئے گا سارے امتی قبروں جو اٹھ کے پیدل میدان محشر پاسے جاون گے پر میں احسان اس مصطفیٰ دا ہے 1,24,000 پیغمبراں دی امتاں جتھے پیدل چل کے میدان محشر پاسے جا رہی ہون گیاں اوے اس سونے دے میلاد منایا کر فرمایا میری امت قبروں جو اٹھی بھی گی بعد وچ سواریاں پہلے پیش ہو جاون گیاں اللہ اکبر کبیرہ حضرت عزیز شام اور میرے لجپال مدینے دے تاجدار صلی اللہ تعالی علیہ وسلم دا اے فرمان ہے میرے آقا حضور دی نسبت 1,24,000 پیغمبر آئے گزر گئے ان دی امتاں آئیاں گزر گئیاں ان پہلے آئے پہلے گزر گئے اسی آخریاں ساڈا نبی بھی آخری اے امت بھی آخری ہے اللہ اکبر کبیرہ فرمایا دیارے قیامت دے یا اللہ ان پہلے گزر گئے ان پہلے گزر گئے ان آئے بھی پہلے لگے گئے کیا ان جنتاں جی پہلے ویسن فرمانے سارے 1,24,000 پیغمبر اور ان دی امتاں جنت دے دروازے تک جاون گیاں جنت جی پہلے کوئی نہیں جاوے گا یا اللہ جنت جی پہلے کون جاوے گا فرمایا جنت جی یا میرا میلاد والا سونا آقا جاوے گا یا ان دی گناہگار امت جاوے گی آقا سبحان لجپال دے کنال اللہ رب العالمین اساں سب کوئی نوازیا فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا میں تجھے تے احسان کیتا تانوں شان اللہ محبوب عطا فرمایا احسان مومن تے وے تے مومن دے گھر بھی پتہ لگنا چاہیے نا کہ یہی وہ گھر ہے جنہاں دے اوتے احسان ہویا ہے ان دے چہرے تے بھی ہونا چاہیے نا یہ خوش بختی ساری حضور دا ذکر سن کے اسی خوش ہونے ہاں ہوندا ہے کرم خوش بختاں تے لجپال مدینے والے دا کوئی قسمت والا بندا ہے مہمان مدینے والا